اولاد واسطے والدین بڑا مانا رکھتے ہیں، والدین واسطے اولاد بڑا مانا رکھتی ہے۔ پوری دنیا تے پھر کے ویکھ لو، ماں سوائے مسلمانہ تو، ماں سوائے مسلمانہ تو کوئی بھی والدین مسلمانہ تو علاوہ اپنی اولاد دی بہتری نہیں سوچتا۔ پہلے نمبر تے اولاد دا ہی نہیں پتا کی دی ہے۔ غیر مسلم جڑے نے کئیاں نوں نہیں پتا اولاد کی دی ہے۔ ایک واحد اسلام ہے جڑا جڑا حلالی ماں دا پتر بیٹھا ہے نا تے سنی ماں دا پتر بیٹھا ہے، وہ میرا جملہ اگلا سن کے 5 دفعہ سبحان اللہ کہے۔ واحد اسلام ہے جن نے سبق دیتا ہے تے درس دیتا ہے۔ جڑا اسلام دے دائرے چ داخل ہو کے نکاح کرے گا، او دی جڑی اولاد ہوے گی، اونوں کوئی بندہ لفظ حرامی نال نہیں بلکہ حلالی نال یاد بھی کرے گا تے مصطفیٰ دا غلام بھی آکھے، مصطفیٰ دا غلام بھی آکھے، مصطفیٰ دا غلام بھی آکھے۔ پوری دنیا دے بے غیرت غیر مسلم جڑے مسلمانہ تے تنزیہ گفتگو کر دینے تے آقا دو عالم تے تنزیہ گفتگو کر دینے، انہاں نوں اپنے باپ دا نہیں پتا، اپنے گھر دے رشتیاں دی تمیز نہیں۔ ایک مسلمان ہے جنوں ایک دو نہیں، انہوں سارے رشتیاں دی تمیز ہے۔ اے تے او سنی ہے مسجد چ ٹر جائے تے مصلی تے کھلون والا امام ہوے، اے او دا بھی ادب اینا کردا ہے تے اپنے شیخ دا ادب بھی اینا کردا ہے کہ اے او لوگ نے جنہاں دے سینیاں چ قرآن محفوظ ہے، جڑے لوکاں دے دلاں وچ عشق مصطفیٰ پفست کردے رہندے نے۔ اسی تے کریا کریا بستی بستی اس گل دی دہائی پہ دینے آ کہ جڑے ہیں غلام رسول اللہ دے، جن فرنٹ دے بندے بیٹھے تے سٹیج دے بیٹھے ہونا، تساں محبت دا مظاہرہ کرنا، بندے تسی مینوں سارے چنگے لگدے ہو تے میرا دل کردا تواڈے کلے کلے بندے دے ہاتھ چوما چونکہ تسی ذکر مصطفیٰ واسطے غسل کر کے وضو کر کے تیاری ہو کے تیار کر کے اچھے کپڑے پہن کے آئے ہو۔ اللہ تانوں برکت دے وے تے تانوں اللہ سلامت رکھے تے میرے نال محبت دا مظاہرہ کرو۔ جڑے فرنٹ دے بیٹھے ہو تہاڈا بہت آ کے اچھی سبحان اللہ کہنا تے میں پڑھن لگا تے پھر تساں پڑھنا سبحان اللہ۔ اوے جڑے ہیں غلام رسول اللہ دے، اوے اسیاں غلامی انہاں دے۔ اچھا ویسے رضوی صاحب علامہ بغدادی صاحب نے بڑی اچھی گفتگو کی تھی، اللہ برکت دے نے۔ انہاں انہاں دے چہرے تے افبی سر تے دستار ویکھ کے تے قبلہ امیر المجاہدین دا ذکر کیتا تے امیر المجاہدین دا نام آیا تے منڈے تڑپ گئے۔ منڈیاں نے آکھیا جی واہ واہ ساڈے بابا جی دی گل ہو رہی ہے۔ اے ویکھو سارا مجمع ہی آندا ہے بابا جی دی، سمجھ نہیں آندی، ساری دنیا پہ آندی ہے پاکستان دی بابا جی دی کیا بات ہے۔ پتہ نہیں الیکشن والے دن صندوقڑی وچ ہیرا پھیری کون کر جاندا ہے، سمجھ نہیں آندی، سمجھ نہیں آندی۔ اے تہانوں پہ پوچھنا پیا، تہانوں پہ پوچھنا میں ہیں، تہانوں پہ پوچھنا۔ لیکن اس گل دے اوتے ذرا پکے ہو جاؤ، جدن تسی پکے ہو جاؤ گے ادن انشاءاللہ تعالی بہتری دی علامتاں شروع ہو جان گیاں۔ ادن تو پاکستان دی معیشت بھی بہتر ہو جائے گی، ہر نظام بہتر ہو جائے گا۔ لیکن اس نظریے تے قائم ہو جاؤ کہ جڑے غلام رسول اللہ دے، اوے اسیاں غلام انہاں دے۔ تو والدین مولانا علامہ بغدادی صاحب اینڈ کر کے گئے اس حوالے نال، تو میں اتھوں گل شروع کرنا۔ والدین چ بطور نعمت، والدین نے بطور نعمت
دیکھو مکان ڈگ جائے نا خدا نہ خواستہ کدی نہ ہوئے لیکن ڈگ پوے انسان محنت مشقت کر کے دوبارہ مقام تعمیر کر لیندہ ہے اس نعمت نو دوبارہ حاصل کر سکتا ہے دوستی اعتماد دا رشتہ ٹوٹ جائے مخلص ساتھی وچ پے جان جتھے کوئی مخلص ساتھی نہیں نہ پیا اوتھے افتخار رضوی ضرور پیا ہے کیونکہ میں نے پتا ہے مخلص آدمی ہے مخلص ساتھی وچ پے جان پیچ اپ کرا دیں تے اس نعمت نو دوبارہ بندہ حاصل کر سکتا ہے حضرات رشتہ داری ٹوٹ جائے مخلص ساتھی وچ پے جان مخلص پے جان رشتہ داری صلح کرا دیں پیچ اپ کرا دیں انسان نو دوبارہ رشتہ داری دی نعمت حاصل ہو سکتی ہے حضرات توجہ دے آجے بڑی قابل غور ہے اس دنیا دیاں ساریاں نعمتاں کدی چلیاں جاندیاں نے کدی مل جاندیاں نے ماں تے باپ ایک ایسی عظیم نعمت ہے ایک دفعہ ٹر جائے نا دوبارہ نہیں جے لبدی اکو دفعہ میسر ہے اسے واسطے رب نے قرآن وچ کی آکھیا ہے اللہ فرماندا وبالوالدین احسانا اپنے والدین دے نال احسان کرو احسان تو مراد نیکی کرو حسن سلوک کرو احسن طریقے نال پیش آؤ اے تواڈے والدین نے میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تسی بھی سارے پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم حضور نے فرمایا والدین دی زیارت کرو اللہ تعالی تانوں مقبول حج تے عمرے دا ثواب عطا فرمائے گا مقبول حج تے عمرے دا ثواب اللہ تعالی فرمائے گا صحابی نرز کی دی حضور جے دیاڑی چ 2 دفعہ ویکھیے حضور فرماندے نے اللہ 2 مقبول حج عمریاں دا ثواب عطا فرمائے گا اے سونیا اے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والیا واللیل دیا زلفہ والیا ید اللہ دے گرے حدہ والیا علم نشرہ دے سینے والیا حامیم دیا کنڈلا والیا یاسین دیا سیریاں والیا اے والم رکا دی جہان والیا جے دیاڑی جی 3 دفعہ ویکھیے میرے نبی نے فرمایا او دی رحمت کیڑا کاٹے پاویں 100 دفعہ ویکھو جنی دفعہ ویکھو گے اللہ تعالیٰ انہیں مقبول حج تے عمریاں دا ثواب عطا فرما دے جنی دفعہ ویکھو اونی دفعہ مقبول حج اے ہون حج شریف دا موسم بالکل قریب ہے کو کئی چلے گئے نے اللہ انہاں دا بھی جانا قبول کرے جڑے جا رہے نے اللہ انہاں دا سفر آسان فرمائے جن نے حج کرن گے اللہ انہاں دا حج قبول کرے انہاں دے صدقے اللہ منو تانوں سارے نو حج بیت اللہ نصیب فرمائے اچھا ساری مشقت ہی مشقت ہے نہیں میں پچھلے سال گیا سا ان تے معاملہ ایسا ہو گیا اچھا انشاءاللہ تعالی حضرات توجہ ہوئے بڑی قابل غور مینا مشقت عرفات مشقت مزدلفہ مشقت شیطان نو کنکریاں مارنا مشقت قربانی بھی اتھے مشقت حجامت کرانی بھی اتھے مشقت بڑی لمبی لائن لگی ہوندی ہے اچھا پھر طواف زیارہ کعبے دا طواف آخری طواف زیارہ حج دا اختتام ہے لیکن اس دے باوجود بھی کئی بندے پہلے کر لیندے نے کئی آخری دن کر دینے یہ ڈیٹیل بیان کرنا بڑا طویل موضوع ہے مشقت ہی مشقت ہے میرے نبی نو پتا سی ساری امت آ نہیں سکتی ساری امت آ نہیں سکتی میرے نبی کریم نو پتا ہے وچ میری امت دے غریب بھی بڑے نہیں تے میرے نبی نے امیر غریباں واسطے کوئی گل فرما دیتی فرمایا تسی والدین دی زیارت کر لو تے مسکرا کے زیارت کرو اللہ تعالی تانوں مقبول حج تے عمریاں دا ثواب عطا فرما دے گا ساڑھے نوجوان ابا جی دا وچ فون آ جائے 3 گھنٹے دا پیکج لگیا پیکج نہیں چھڑ دے ابا جی دیاں پاویں وچ 20 کالاں آ جان منڈیاں دا حال ہی ہے ساڈے منڈیاں دا حال ہے وچ ماں فون کر دی ہوے بڑا ضروری کام ہوے نہ بس ویکھ لیا ماں دا فون خیر صلی ماں دی یار دا پیکج نہ ٹوٹے انہاں یاراں نو نہ ویکھ رشتہ داراں نو نہ ویکھ اے دنیا داراں نو نہ ویکھ او سجنا ایک دفعہ ٹر گئے تے پھر پتہ لگے گا پھر جو بہ کے رونا ہی اج انہاں دی خدمت کر لے اج انہاں دی تابعداری کر لے اج انہاں دے گل لگ جا
यारां कोल बैठना मैं मना नहीं करदा, रिश्तेदारां कोल बैठ मना नहीं करदा, चौका दुकाना बाजारां च बैठना मना नहीं करदा। ओ सजना दाएं बाएं दीगर माहौल में उतर जाना है, तेरी अपनी मर्जी है, मैं सिर्फ नेकी की दावत देना आया, नेकी का दरस देना आया। सजना यारां कोल बैठना, दुकानदारां कोल बैठना, सियासतदानां कोल बैठना है। मेरी गल ते भी जरा गौर कर ली मेरे नौजवान भाई, कदी कदी थोड़ा जिहा टाइम कट के दिन ते शाम दे अंदर अपनी मां ते बाप कोल भी ब्याह कर, थोड़े जे पैर दुबाया कर, कदम दुबाया कर। खुदा दी कसमें वालदैन दे कदम दुबाना, मां दे पैर ते बाप दे पैर दुबाना, ये दुबा के वेख ते सही, फिर तेनू दुआ कराण दी लोड़ नहीं पैनी, दुआ आपे ही हो जानी है। जो मां प्यो के चेहरे ते मुस्कुराहट आ जानी है, मेरा पुत्र ताबेदार है, फरमा बरदार है। वालदैन दे चेहरे ते मुस्कुराहट, मैं बड़े सादे जे अंदाज विच गल करन लगा, तबीयत मेरी इंतहाई नसाज है तो मैं आवाज कर रहा, लेकिन तवज्जो होवे ए लफज नूं जाया ना करिया जे जुमले नूं। वालदैन दे कोल बैठो, गुफ्तगू करो, जे उन्हां दे चेहरे ते मुस्कुराहट तेरे बहन नाल ते तेरियां गल्लां नाल उन्हां दे चेहरे ते मुस्कुराहट आ जाए ना, सिर्फ मुस्कुराहट आ जाए, ओनू खाली मुस्कुराहट ना समझी, ओनू रब दियां रहमत दियां ठल्लां समझी।